گلیاں کوچے ویہڑیاں دے نقش سارے دسدے ہن۔ اتھے لوکی انھے، گنگے، بہرے ہو کے وسدے ہن۔ بہت اچھے۔ اور حقدار اج حق دے کٹہرے وچ ودے چتھڑیندے ہن۔ واہ، واہ، واہ۔ حقدار اج حق دے کٹہرے وچ ودے چتھڑیندے ہن۔ مجبور جابر دے شکنجے وچ پئے شودے پھسدے ہن۔ پھسدے ہن۔ اور زرداراں دے کتے دے گل ہے زنجیر وی سونے دا۔ واہ۔ زرداراں دے کتے دے گل ہے زنجیر وی سونے دا۔ بے کساں دی روزی وی اج پھردے بھر بھج بھج کھسدے ہن۔ واہ۔ زرداراں دے کتے دے گل ہے زنجیر وی سونے دا۔ واہ واہ۔ بے کساں دی روزی وی اج پھردے بھج بھج کھسدے ہن۔ اور توں کی جانے یار ایمن دنیا دے دستور نوں۔ توں کی جانے یار ایمن دنیا دے دستور نوں، منہ تے واہ واہ کر چھڑیندن، کنڈ پچھے بہہ ہسدے ہن۔ واہ، واہ، واہ۔ کنڈ پچھوں بہہ ہسدے ہن۔ سر۔ جی۔ نظم دے دو۔ جی، ارشاد۔ زندگانی دی شمع وی بجھن تے ہے۔ واہ۔ باخدا سنورے کوئی نہیں مقدر میرے۔ بہت خوب۔ جٹ صاحب۔ جی، جی۔ زندگانی دی شمع وی بجھن تے ہے، باخدا سنورے کوئی نہیں مقدر میرے۔ سر وارن آلے میرے سر تے نہ رہے، سر لاہون تے تل گئے نے رہبر میرے۔ واہ، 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 بہت اعلیٰ۔ اچھا ہے۔ ڈر ہر ڈنگ توں لگدا ہے، کوئی ڈنگ نہ لے، میں تاں ڈنگ ڈنگ دے ڈنگاں توں ڈنگیا ہویا۔ واہ، بھائی واہ، کیا خوب مصرع ہے۔ واہ، واہ، واہ۔ ڈر ہر ڈنگ توں لگدا ہے، کوئی ڈنگ نہ لے، میں تے ڈنگ ڈنگ دے ڈنگاں توں ڈنگیا ہویا۔ ساہ تھک گئے میرے، مفلسی نہ گئی، تائیں سوچاں دی ونگاں اچ ونگیا ہویا۔ واہ۔ اور یا خدا خاکیاں نوں ایہہ کیا ہو گیا ہے، بن پتھر وی خود گئے نے آزر میرے۔ بن پتھر وی خود گئے نے آزر میرے۔ زندگانی دی شمع وی بجھن تے ہے، باخدا سنورے کوئی نہیں مقدر میرے۔ واہ۔ اور ہوئیاں چڑھتل زمانے دیاں شوخیاں، سر ترانے تے اگلی موسیقی نہ رہی۔ واہ، کیا مصرع، کیا مصرع یار۔ ہوئیاں چڑھتل زمانے دیاں شوخیاں، واہ، واہ۔ سر ترانے تے اگلی موسیقی نہ رہی۔ اج ادیباں نوں کہیں دی نظر لگ گئی، حسن شاعری دے وچ کائی بریکی نہ رہی۔ اج ادیباں نوں کہیں دی نظر لگ گئی، حسن شاعری دے وچ کائی بریکی نہ رہی۔ نہیں کردے ایہہ تفریق سچ کوڑ دی، نہیں کردے ایہہ تفریق سچ کوڑ دی۔ ہو گئے انج دے نے ایمن سخنور میرے۔ زندگانی دی شمع وی بجھن تے ہے، باخدا سنورے کوئی نہیں مقدر میرے۔ بس۔ کیا بات۔ احمد بھائی، بہت اعلیٰ۔ بھائی، بہت اچھا بھائی، خوبصورت کلام جناب۔ اور سلسلہ آگے بڑھاتے ہیں۔ درخواست گزار ہوں میں محترم شہباز حیدر سے کہ وہ اپنے کلام سے ہمیں محظوظ فرمائیں۔